سندھیاں نو معاف کی کرنا تو نے مجھے معاف نہیں کیتا ہے جا تو جنازے دے اندر پہلی تکبیر اندر پڑھنا وجل ثناؤ کا جا دنیا دی کوئی کتاب لیا کہ میرے پیغمبر نے یا آپ دے صحابہ نے جنازے دے اندر پہلی تکبیر دے اندر وجل ثناؤ کو دے لفاظ پڑھے ہون یا ایک صحیح روایت نہ ملے ضعیف پیش کر دے یہ ضعیف بھی پیش نہ کر سکے پھر میں ثابت جناب بیان کرنا چاہنا اور جناب جام پور دے لوگوں جڑا جنازہ پڑھ دے اپنی مرضی نال روزہ رکھ دے اپنی مرضی نال سحری دعا پڑھ دے اپنی مرضی نال افطاری دعا پڑھ دے اپنی مرضی نال اذان تو پہلے الفاظ پڑھ دے اپنی مرضی نال اذان تو بعد والدرجۃ الرفیع پڑھ دے اپنی مرضی نال نماز تو پہلے نیت کر دے اپنی مرضی نال اور جناب نماز تو بعد ذکر جاری کر دے اپنی مرضی نال قبر تے اذان دین دے اپنی مرضی نال جنازے تو بعد دعا پڑھ دے منگ دے اپنی مرضی نال جنازے تو پہلے نیت کر دے اپنی مرضی نال عرس لگا دے اپنی مرضی نال تقلید کر دے اپنی مرضی نال جناب میلے لگا دے اپنی مرضی نال اور جناب کتاباں لکھ دے شرک دے مبنی کتاباں لکھ دے اپنی مرضی نال قبرہ پختہ کر دے اپنی مرضی نال جڑا ہر حال دے اندر اپنی مرضی کر دے میں کیویں ماننا وہ اہل سنت اہل حدیث ہوگا چاہو اہل حدیث دا ایک ایک نظریہ ایک ایک عقیدہ کھنگال مارو تحقیق کرو ہر عقیدے تے اللہ دی رحمت نال دلیل ملے گی جی حجے بھی شک ہوئے میرے مسلک دی حقانیت دی اندر چاہو پڑھو بخاری کھولو علماء بریلوی کو پوچھو قرآن تو بات کیڑی کتاب ہے اور بھی فرمان گے صحیح البخاری ہے اور جاؤ دیوبند کو پوچھو کہ قرآن تو بات کیڑی کتاب ہے علماء دیوبند بھی فرمان گے صحیح البخاری ہے اہل حدیث کو پوچھو اور بھی وہی فرمان گے قرآن تو بات صحیح البخاری ہے یہ تو میں سوال کرنا چاہنا پھر میں پوچھنا چاہنا لڑائی کس بات دی جھگڑا کس بات دا اختلاف کس بات تے یہ تو قرآن تو بعد سب تو بہت ترین کتاب بخاری دیئے پھر لیا بخاری کھولا بخاری جب بخاری اندر کتاب الایمان پڑھو جے ایمان دے بارے جو حنفیت دا کی دے جے بخاری چو ہوئے تے بخاری حنفی سچے جے بخاری اندر ایمان دے بارے جو اہل حدیث دا کی دے اگر بخاری چو ہوئے میں سچا جے بخاری اندر جو وضو تو کرنے جے بخاری چو ہوئے تو سچا جے وضو دا طریقہ اہل حدیث دا بخاری چو ہے پھر میں سچا جے تو اذان دینے جے بخاری چو موجود ہوئے تو سچا جے اذان میں دینا اگر بخاری چو ہو اذان دا طریقہ موجود ہوئے میں سچا جے بخاری رفع الیدین کرن دیا پانچ حدیثہ موجود ہون میں سچا جے بخاری رفع الیدین کرن دی حدیث موجود نہ ہوئے تو سچا جے بخاری دی اندر پاؤنل پاؤں ملان دی حدیث موجود ہوئے میں سچا نہ ہوئے تو سچا بخاری اندر آمین بالچار دی حدیث ہوئے تو جناب میں سچا نہ ہوئے تو سچا بخاری دی اندر جناب فاتحہ پڑھن دی حدیث موجود ہوئے میں سچا نہ ہوئے تو سچا بخاری اندر 20 تراوی دی حدیث ہوئے تو سچا 8 تراوی دی حدیث ہوئے میں سچا خبر واحد حجت ہونا بخاری چھوئے میں سچا نہ ہوئے تو سچا جب بخاری تقلید دے وجوب دے دلیل موجود ہوئے تو سچا جب بخاری دی اندر تقلید دے رد موجود ہوئے میں سچا کتاب التوحید بخاری پڑھو جو عقیدہ توحید تیرے رب دی ذات دے بارے استواء العرش دے بارے رب دی صفات دے بارے جب بخاری چو موجود ہوئے تو سچا جب بخاری عقیدہ توحید میرا ہوئے تے میں سچا نعرہ تکبیر جے ایک عقیدہ نظریہ بخاری اندر حدیث دی معتبر ترین کتابت میرا موجود ہے پھر تو میں نے تانا مارنا ہے کہ 100 سال پہلے تیری مسجد کوئی نہیں شیش کائنات ہے میں پوچھنا 100 سال پہلے علماء دیوبند دے جمٹ تو پہلے احمد رضا خان دے جمٹ تو پہلے ایک کتاب کسے محدث دلاؤ جس کے اندر تیرا عقیدہ ہوئے ایک کتاب کسے سکھا محدث دلاؤ جس کے اندر تیرا عقیدہ ہوئے اور کسی ایک محدث دی کتاب لاؤ جڑا محدث ہوئے سکھا ہوئے اور وہ دی کتاب عقیدے تے ہوئے اور وہ دے عقیدہ اہل حدیث تا موجود نہ ہوئے لائیے ایک کتاب تو نہیں ملے گی اے میرے عقیدے دی میرے مسلک دی حقانیت دی واضح دلیل موجود ہے اور میرا ایک عمل لائیے جڑا کسی حدیث دے خلاف ہوئے
تیرا تے میں ایک عمل پڑھے ہے، تیری نماز، تیرا روزہ، تیری حج، زکات، امامت ابتداء امام ہوئے، مقتدی ہوئے، لائے کوئی عمل تیرا سنت مطابق ہوئے، تو تے نماز پڑھنا ہے، عجیب پڑھنا ہے۔ آخری بات سن لو، نماز پڑھنا تے عجیب کہ